گزری او نلدے ساول سار ہن ہلیا رہن باشن بکے جے دے استاد عاشق باجے والا عاشق جے جڑے محبوب نایو تے عاشق سجے ہفتے ا دین پیو گنی استاد محمد وا صحیح وا تے پ چھنچھر تے اچے اچر سومر انگارو اربا دی اچے خمس دی اچے متا برابر سٹھو دیا موکل دیا متا جمعے دی اچی ونی صحیح سجو ہفتہ گزریو محبوب نایو ہانے عاشق بیچارو ہینا حال کیں روئے پیو نگا دوست پچھن بیا توکھے چھا تھیو چھو تھو روئے چھا پیو چیس ویٹھو سجڑا ہن وار تھو گنیا کہ تو محبوب اچنو ہوئے الائے چھو نہ برابر چھا پیو لکھیس ویٹھو سجڑا ہن وار تھو گنیا تو سیو نہ کہ مایانو دین پیا محبوب رے خط لکھے چھا پیو چیس ویٹھو سجڑا ہن وار تھو لکھا بیٹھو سجنا ہن وال تھو گنیا او چل چل آ چل سومر انگارو چل چل آ چل سومر انگارو اربا کمیس جمو اچیو مکان آئے دوجا آزار تھو گنیا بیٹھو سجنا ہن وال تھو گنیا بیٹھو سجنا ہن وال تھو گنیا چل چل آ हमारे YouTube चैनल तंगवानी TV को सब्सक्राइब करें और बेल आइकन को दबाएं ताकि हर न्यू वीडियो आप तक पहुंच सके।